بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میرے نال نیں ضلع سیالکوٹ دے مشہور شاعر تنویر احمد تنویر بٹ صاحب۔ بہت شکریہ جی۔ تے میں ایہناں کول اکثر، ایہناں کول بڑی فرمائش تے نظم سننا ہوندا واں، بھولے دا کتا، جیہڑی کہ بڑی مشہور و معروف ایہناں دی مزاحیہ نظم اے۔ تے جنی واری وی سنی اے، یقین کرو کہ اونی واری انج ای لگیا جیویں پہلی واری سنی اے، تے بڑا مزہ آؤندا اے۔ تے میں آکھیا اج کیوں نہ ریکارڈ کیتی جائے تے سب دوستاں نوں وی سنائی جائے۔ تے اس توں پہلاں، ایہناں نوں سنان توں پہلاں میں اک واری بٹ صاحب تہاڈے کول ایہہ پچھاں گا کہ ایہہ تہاڈے دل چ کیویں خیال آیا اے نظم دا، یا کیویں تہاں مطلب کہ لکھی، کی کوئی ایہدی سٹوری اے؟ بٹ صاحب، اصل گل تے ایہہ وے کہ ایہہ جیہڑا نا نظم پہلے توں اک لطیفہ بنیا ہویا اے۔ ٹھیک اے۔ تے اوہ ایہدی وضاحت کرنا اس لئی وی ضروری سی، مطلب ایہہ سمجھے کہ پتہ نئیں ایہہ ہورے بیویاں کول کنے کو تنگ نیں پئے۔ کنے کو تنگ پئے۔ تے تہانوں وی جیہڑی پسند آؤندی اے نا بار بار، نئیں، نئیں، تے تہاڈی وی بچت ہو جائے گی۔ اچھا۔ تے اوہ ایہہ سی کہ پہلے توں اک لطیفہ سی، لیکن ظاہر اے اسیں شاعر، شاعری کرنے آں، شوق اے سانوں، تے اوہ فیر اس نوں نا منظوم کر لیا، اس لطیفے نوں شعراں وچ، ظاہر اے، ہاں، تے شعراں دے وچ ظاہر اے گل جیہڑی کیتی جاندی اے، اوہ فیر ہور طریقے دا مزہ دیندی اے یا اوہدے وچ جیہڑا نا، تے ظاہر لطیفہ ہور طرح سی، فیر اوہنوں نال اپنا شاعری دے مرچ مصالحے لا کے تے اوہ سنائے۔ تے بڑی مہربانی، تہانوں پسند آؤندی رہندی، میں تہانوں جیہڑا نا اوہ سنانا واں کہ بھولے دا کتا۔ بڑی مہربانی سر جی۔ کہ بھولا ساڈے پنڈ دا تے سچی مچی بھولا سی۔ کیا کہنے۔ تے 2 ورھے پہلاں ای تے لے کے آیا ڈولا سی۔ تے بیوی اوہدی سوہنی تے سلکھنی سی رج کے۔ کیا بات اے۔ تے جیہڑا کم آکھدی سی کردا سی بھج کے۔ تے کتا اک رکھیا سی بھولے ہوراں گھر چ، کمی نئیں سی آؤندی اوہدے لاڈ تے پیار چ۔ کیا کہنے۔ اک دن خورے کاہدا غصہ اوہنوں چڑھیا، توڑ کے اوہ سنگلی تے ویہڑے آن وڑیا۔ کیا کہنے۔ تے آؤندیاں ای بھولے دی بیوی نوں سو وڈھیا۔ او اللہ۔ آؤندیاں ای بھولے دی اوہ بیوی نوں سو وڈھیا۔ غصہ کسے ہور دا وچاری اتے کڈھیا۔ تے رب ولوں انج ای غریبنی دی آئی سی۔ رب ولوں انج ای غریبنی دی آئی سی، منٹاں چ پنڈ وچ پے گئی دہائی سی۔ کیا کہنے۔ تے شام توں وی پہلاں اوہنوں جا دفنایا سی۔ سارا پنڈ اس دے جنازے اتے آیا سی۔ تے ویہلے جدوں ہوئے لوکی اوہنوں دفنا کے، پچھدے نیں بھولے نوں ایہہ پھوڑی اتے آ کے۔ واہ واہ۔ آہ کی ہویا بھولیا، ایہہ نھیر کیویں جھلیا؟ سمجھ نئیں آؤندی، ایہہ تیرا کتا کیویں کھلیا؟ آہا۔ سمجھ نئیں آؤندی، تیرا کتا کیویں کھلیا؟ تے آ گیا سی پنڈ سارا اکٹھا اج ہو کے۔ بھولا ایہو ساریاں نوں دسے رو رو کے۔ ایہہ رب دی رضا اے جی، کی ہو سکدا؟ جیہنوں چاہوے ماردا اے، جیہنوں چاہوے رکھدا۔ تے مر گئی وچاری بولی، کتے اوہنوں وڈھیا۔ آہا۔ مر گئی وچاری بولی، کتے اوہنوں وڈھیا۔ 12 ای کماہواں وچ تیلا نئیں سو چھڈیا۔ کیا کہنے۔ 12 ای کماہواں وچ تیلا نئیں سو چھڈیا۔ تے بیوی سی اوہ میری، میرے دل دا اوہ چین سی۔ آئے ہائے۔ بیوی سی اوہ میری، میرے دل دا اوہ چین سی۔ ایہہ دوروں پروں لگدی تہاڈی وی تے بھین سی۔ بلے، بلے۔ ایہہ دوروں پروں لگدی تہاڈی وی تے بھین سی۔ سن کے ایہہ گل اوہدی کن چ میں بولیا، نیڑے ہو کے دل دا میں راز انج کھولیا۔ ایہہ تھوڑا تے سکون سرکار مینوں دے دیو۔ ایہہ تھوڑا تے سکون سرکار مینوں دے دیو، اپنا ایہہ کتا تے ادھار مینوں دے دیو۔ اپنا ایہہ کتا تے ادھار مینوں دے دیو۔ کہن لگا غصے نال تھوڑا پچھے ہٹ کے، کہن لگا غصے نال تھوڑا پچھے ہٹ کے، نک منہ چاڑھ کے تے گھوری شوری what کے، تے توں کی ایہہ جانیا، ایہہ پھوڑی بہن آئے نیں؟ آہا۔ توں کی ایہہ جانیا، ایہہ پھوڑی بہن آئے نیں؟ او دوستا، ایہہ سارے لوک کتا لین آئے نیں۔ کیا کہنے بٹ صاحب، کیا کہنے۔ سارے لوک کتا لین آئے نیں۔ جی، بہت شکریہ جی، مہربانی۔ بہت شکریہ بٹ صاحب، بہت شکریہ۔ ناظرین، یقیناً تہانوں پسند آئی ہوئے گی، پسند آئی تے شیئر تے لائک ضرور کریو۔ بڑی مہربانی۔ انشاءاللہ تعالیٰ زندگی رہی تے فیر ایسے طرح ہور اچھی جیہی نظم لے کے فیر حاضر ہوواں گے۔ تب تک سانوں اجازت دیو۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ بہت مہربانی، شکریہ۔ تہاڈا پنڈ پائندہ باد۔ ہاں، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔